خالصتان دا جھنڈا لہران دی تصویر تے ویڈیو سامنے آ گئی، جنہے سوشل میڈیا دے اتے تیزی نال گردش کیتا اور اس مہم نوں کینیڈا، امریکہ، برطانیہ، یورپی یونین اتے آسٹریلیا تک وی لے جان دا وعدہ کیتا گیا۔ قانون دان تے سیاسی سرگرم شخصیت نیں، اوہناں نے اس تنظیم نوں اس مقصد نال قائم کیتا ہے کہ سکھ برادری نوں اوہناں دا حق ملے خود مختاری دا، یعنی خالصتان نامی الگ ریاست دا تصور جیہڑا نا اوہ فعال کیتا جاوے۔ ہن واپس آنے آں بھٹنڈہ واقعے دے ول، جدوں اک مقام دے اتے خالصتان دا جھنڈا لہرا دتا گیا تے ایہہ محض اک احتجاج نہیں رہیا، بلکہ اس توں بعد SFJ نے اعلان کیتا کہ ایئر انڈیا دیاں پروازاں نوں دنیا بھر دے وچ اسیں متاثر کراں گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسیں دیکھ رہے ہو 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ بہت شکریہ جی، تسیں سارے سپورٹ کردے آ اس چینل نوں اور سندے آ، اور ساڈا وی ایہی ہوندا ہے مدعا کہ اسیں انفارمیشن جیہڑی ہے اوہ تہاڈے تک پہنچائیے اور اج دا ولاگ شروع کردے آں۔ سو جناب، اج نہایت اک حساس تے اک ابھرن والے موضوع دے بارے چ گل کرنی ہے۔ تہاڈا ساریاں دا دھیان ادھر ہوئے گا ہی، لیکن فیر وی ایہہ گل کرنا بڑا ضروری ہے، کیونکہ ایہہ موضوع نہ صرف پنجاب بلکہ بین الاقوامی سطح دے اتے بھارت واسطے اک چیلنج بن گیا۔ پچھلے دناں دے وچ بھٹنڈہ ایئرپورٹ دے قریب اک واقعہ سامنے آیا۔ اوتھے مبینہ طور تے خالصتان دا جھنڈا لہران دی تصویر تے ویڈیو سامنے آ گئی، جنہے سوشل میڈیا دے اتے تیزی نال گردش کیتا۔ اس توں بعد سکھ فار جسٹس نامی تنظیم نے اعلان کیتا کہ اوہ ایئر انڈیا دی پروازاں دے خلاف عالمی سطح دے اتے بائیکاٹ مہم چلائے گی اور اس مہم نوں کینیڈا، امریکہ، برطانیہ، یورپی یونین اتے آسٹریلیا تک وی لے جان دا وعدہ کیتا گیا۔ ایہہ واقعہ محض علامتی دعویٰ نہیں ہیگا، بلکہ ایہدے پچھے جیہڑا نا اوہ عالمی سطح دے اتے سرگرم اک طاقتور نیٹ ورک دی کہانی ہے۔ اور اوہ نیٹ ورک کیہڑا ہے، تہانوں پتہ ہے، سکھ فار جسٹس، SFJ، جیہدی قیادت گرپنت سنگھ پنو صاحب کر رہے نیں۔ پنو صاحب جو کہ خود امریکہ، کینیڈا دے وچ مقیم نیں، قانون دان تے سیاسی سرگرم شخصیت نیں، اوہناں نے اس تنظیم نوں اس مقصد نال قائم کیتا ہے کہ سکھ برادری نوں اوہناں دا حق ملے خود مختاری دا، یعنی خالصتان نامی الگ ریاست دا تصور جیہڑا نا اوہ فعال کیتا جاوے۔ پنو صاحب دی سرگرمیاں گزشتہ کئی برس توں جیہڑا ہے نا اوہ بھارت دیاں نظراں وچ وی ہیگیاں نیں اور اوہناں نے اوہناں نوں 2020 دے وچ دہشت گرد وی قرار دتا، قاتلانہ حملہ وی کیتا، بتھیرا روکن دی کوشش کیتی گئی ہے۔ اوہناں دی تنظیم نے متعدد جیہڑے ریفرنڈم 2020 مہمات وی چلائیاں، جنہاں دا دعویٰ سی کہ بیرون ملک رہن والے سکھاں کولوں جیہڑا نا اوہ ایہہ پچھیا جانا چاہیدا ہے کہ اوہ چاہندے آ کہ پنجاب بھارت توں الگ ہو کے خالصتان بنے۔ ہن چونکہ بھٹنڈہ والا واقعہ سامنے آیا ہے تے سوال اٹھدا ہے کہ بھارت دی حکومت فیر کی کردی پئی ہے؟ سب توں پہلے تاں بھارت نے ایہہ چیز واضح کیتی کہ اوہ ایسے کسے وی عمل نوں اپنی سالمیت تے یکجہتی دے اتے حملہ سمجھدی ہے۔ تے بھارتی وزارت داخلہ نے اپنی رپورٹس دے وچ دسیا کہ اس تنظیم تے ایہدے قائدین جیہڑے نیں، اوہناں نوں عسکریت پسند دی طرف راغب کرن واسطے سوشل میڈیا تے سائبر سپیس استعمال کردے نیں اور بیرون ملک دے وچ مالی امداد حاصل کرن دیاں وی سرگرمیاں ایہدے وچ شامل نیں۔ مزید ایہہ وی کہ بھارت نے US دی حکومت نوں درخواست کیتی ہے کہ اوہ SFJ امریکی سطح دے اتے دہشت گرد تنظیم قرار دیوے، یعنی سکھ فار جسٹس نوں دہشت گرد تنظیم قرار دیوے، کیونکہ اوہ چاہندا ہے کہ کسے نہ کسے طرح اس تحریک نوں روک لئیے بس۔ حالانکہ پنجاب یعنی انڈین پنجاب دے وچ اس تحریک نوں کافی حد تک قابو کیتا گیا، لیکن بیرون ملک ایہہ کافی سرگرم۔ ہن واپس آنے آں بھٹنڈہ واقعے دے ول، جدوں اک مقام دے اتے خالصتان دا جھنڈا لہرا دتا گیا تے ایہہ محض اک احتجاج نہیں رہیا، بلکہ اس توں بعد SFJ نے اعلان کیتا کہ ایئر انڈیا دیاں پروازاں نوں دنیا بھر دے وچ اسیں متاثر کراں گے اور ایہدے ذریعے معاشی طور تے دباؤ پاواں گے اور علامتی طور تے بھارت دی ساکھ نوں نشانہ بناواں گے۔ ایہہ مہم اس پس منظر دے وچ ہے کہ سکھ برادری دی بعض تنظیماں 1984 وچ، یعنی آپریشن بلو سٹار اور اس توں بعد تشدد تے اس توں بعد جیہڑے اثرات ہوئے، اوہدے کر کے اجاگر ہوئیاں اور ہن اوہناں دا ہی نتیجہ بھارت بھگتدا پیا۔ ایہہ سارا منظر بڑا پیچیدہ ہے، کیونکہ ایہدا اثر صرف پنجاب یا بھارت تک محدود نہیں ہیگا، بلکہ بین الاقوامی سطح دے اتے وی جا رہیا ہے۔ جتھے سکھ برادری، خاص طور تے ڈائسپورا دے وچ سیاسی، معاشی تے سفارتی سطح دے اتے کافی سرگرم ہے۔ بھارت نوں ہن ایہہ کہنا پے رہیا ہے کہ اس تحریک نوں نپٹن واسطے جیہڑا نا اوہ صرف داخلی پالیسیاں کافی نہیں ہیگیاں، بلکہ اسیں دوجیاں دے وی کوئی گٹے گوڈے پھڑیے تے آکھیے بھئی اس تحریک نوں بند کراؤ یا ایہنوں روکو۔ ہن اس طرح دا کوئی جگاڑ جیہڑا نا اوہ بھارت لاندا پیا۔ اور ایہہ چیز دیکھو کہ بہت ساری ویڈیوز تسیں دیکھدے آ کہ آپریشن بلیو سٹار دے وچ سکھاں دے نال کی کی نہیں ہویا، کداں جاناں بچائیاں گئیاں اور بھج بھج کے ایتھوں باہر دے ملکاں چ جیہڑا نا اوہ رہن لگ پئے۔ ایہناں نے سمجھیا کہ جی اس تحریک نوں ایتھوں بھارت دے وچ تاں بند کر دتا ہے تے ہن ایہہ سر نہیں چکن گے۔ اوہناں دے خون دے وچ جیہڑا نا اوہ رگاں دے وچ ایہہ چیز شامل ہے کہ اسیں اپنی خودمختاری حاصل کرنی ہے، سانوں اپنا الگ وطن چاہیدا ہے۔ تسیں گرپنت سنگھ پنو صاحب دی ویڈیو دیکھی ہوئے گی، میں چاہواں گی کہ ایڈیٹر جیہڑا نا اوہ ایتھے ویڈیو وی پا دیوے کہ کس طرح اوہناں نے باقاعدہ چیلنج دتا ہے کہ ایئر انڈیا دا بائیکاٹ کراں گے اور صرف پنجاب نہیں وچوں الگ کراں گے، ہندوستان دے ٹوٹے ٹوٹے کراں گے۔ ایہہ پنو سنگھ دے جیہڑا نا اوہ الفاظ وی نیں۔ اور اوہ دن دور نہیں ہیگا، جو حرکتاں اس ٹائم بھارت دیاں چل رہیاں نیں، اوہ دن دور نہیں ہیگا کہ نہ صرف پنجاب بلکہ مزید وی بھارت دے جیہڑا نا اوہ ٹکڑے ٹکڑے ہو جان، کیونکہ صرف سکھ جیہڑے نیں تنگ نہیں ہیگے اوتھے۔ مسلماناں دے نال جو سلوک کیتا جا رہیا، باقی جیہڑیاں اقلیتاں نیں اوہناں نال کی سلوک کیتا جا رہیا ہے۔ صرف ہندو ہی جیہڑا نا اوہ بھارت دے وچ چین نال، سکون نال رہ سکدا ہے، باقی بچیا کچھ نہیں۔ اور جیہڑی اوور آل سچوئیشن ہے بھارت دی، اوہ وی اج کل صحیح نہیں جا رہی۔ اوہدے اتے وی گل بات کراں گے۔ اک ہور وی لاگ ہے جیہڑا اس توں اگلا وی لاگ ہے، اوہ وی بڑا زبردست وی لاگ ہے۔ میں چاہواں گی کہ تسیں اوہ وی سنیو اور اس وی لاگ نوں وی لائک کرو، شیئر کرو اور چینل نوں وی جیہڑا نا اوہ سبسکرائب کرو اور اپنے حلقہ احباب چ وی شیئر کرو۔ تہاڈے نال ملاقات ہوندی ہے اگلے ہی وی لاگ دے وچ۔ اودوں لئی اللہ نگہبان۔